مدینے وچ پیا وسدا محمد نال یاراں دے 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 ایویں سجدہ فلک تے ایویں سجدہ فلک تے جویں چن نال تاراں دے مدینے وچ پیا وسدا محمد نال یاراں دے۔ اور بڑا خوبصورت شعر کہ اندے دربار تے فلکی ملک دن رات آندے ہیں۔ محبت نال کہتے سبحان اللہ، جنہوں آقا دے نال جتنی محبت ہے اتنی محبت نال کہتے سبحان اللہ۔ اندے دربار تے فلکی ملک دن رات آندے ہیں۔ اندے دربار تے فلکی ملک دن رات آندے ہیں۔ فقط ویکھن کیتے دربار وچ جلوے مزاراں دے فقط ویکھن کیتے دربار وچ جلوے مزاراں دے مدینے وچ پیا وسدا محمد نال یاراں دے۔ اور سوے گنبد اُتے ہر وقت ہن رحمت دیاں ٹھاٹھاں۔ ہاں سوے گنبد اُتے ہر وقت ہن رحمت دیاں ٹھاٹھاں۔ سوے گنبد اُتے ہر وقت ہن رحمت دیاں ٹھاٹھاں۔ جتھے ہن مستقل ڈیرے جتھے ہن مستقل ڈیرے دوواں خدمت گزاراں دے مدینے وچ پیا وسدا محمد نال یاراں دے۔ اور اسناد دا بڑا پیارا شعر، اسناد دا سب تو خوبصورت شعر کہ نہ اتنا قرب دا موقع وسیع جبریل نو ملیا۔ محبت نال کہتے سبحان اللہ۔ نہ اتنا قرب دا موقع وسیع جبریل نو ملیا۔ نہ اتنا قرب دا موقع وسیع جبریل نو ملیا۔ جویں سائیں نال ہن ڈیرے جویں سائیں نال ہن ڈیرے لگے مخصوص یاراں دے مدینے وچ پیا وسدا محمد نال یاراں دے۔ اور اسناد دا بڑا پیارا شعر کہ جدوں قاسم ہوسی کوثر اُتے محبوب حق تعالی۔ جنہوں نے شعر سمجھا ہے محبت نال کہتے سبحان اللہ۔
ہوسی کوثر اتے محبوب حق تعالی جدو قاسم ہوسی کوثر اتے محبوب حق تعالی ابو بکر عمر دے ہتھے حسن ساگر بنڈارا دے ابو بکر عمر دے ہتھے حسن ساگر بنڈارا دے مدینے وچ پیا وسدا محمد نال یاراں دے ایویں سجدہ فلک تے جویں چن نال تاراں دے مدینے وچ پیا وسدا محمد نال یاراں